الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيكفيكهم الله وهو السميع العليم. وقال النبي صلى الله عليه وسلم: لكل نبي رفيق ورفيقي في الجنة عثمان. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آنکھیں ہیں کس کی عرش کے مہمان کی طرح، ملتا ہے کون موت سے عثمان کی. کس ہاتھ کو کہا ہے نبی نے غنی کا ہاتھ، بیعت ہے کس کی بیعت عثمان کی طرح. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. درود شریف. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے محترم بھائیو، گزشتہ جمعۃ المبارک دے اندر مظلوم مدینہ راحت قلب و سینہ، حیا و وفا دے بادشاہ پے کرے صدق و صفا اور سخاوت دے بادشاہ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہما دوہرے داماد رسول دی سیرت دے بارے چند باتاں عرض کر رہا ساں. اور اج دے جمعۃ المبارک دے اندر سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ دی شہادت دے بارے چند باتاں عرض کراں گا. یہ شہادت گہے الفت میں قدم رکھنا ہے. لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا. اسلام دی تاریخ قربانیاں دے نال بھری ہے. اسلام دی کتاب دا کوئی کاغذ قربانی تو خالی نہیں. خاص کر حج والا مہینہ اور محرم الحرام والا مبارک مہینہ قربانیاں دے اندر اپنی مثال آپ ہے. حج والے مبارک مہینے دے اندر سیدنا اسماعیل علیہ السلام دی عظیم الشان قربانی، اور محرم الحرام دے اندر نواس رسول جگر گوش بطول سیدنا حسین بن علی رضی اللہ عنہ دی اپنے معصومہ دے نال عظیم الشان قربانی.
اور اسلامی سال دا پہلا دن یکم محرم الحرام محسن اعظم مشفق اعظم سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ دی عظیم الشان قربانی، اور اس مبارک حج والے مہینے دے اندر 18 ذی الحجہ نو دوہرے داماد رسول سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی بہت بڑی عظیم الشان قربانی۔ میرے محترم بھائیو، یہودی ہمیشہ اسلام دے اور مسلمان دے دشمن رہے نے۔ یہ کدے نہیں ہو سکتا کہ یہودی کسی بھی لینڈ دے اندر مسلمان اور اسلام نال محبت رکھ دے ہون۔ عبداللہ ابن سبا صرف یہودیاں دی اولاد نہیں سی بلکہ بہت بڑا یہودی سی۔ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے دور دے اندر مسلمانہ دا لبادہ اوڑیا، مسلمان ہویا لیکن اندروں مسلمان نہیں ہویا۔ یہ بہت بڑی خطرے دی گھنٹی ہے کہ جدو بندوں تے کلمہ پڑھے لیکن وچوں کم منافقاں والے کرے۔ ایک ہے سدھا کافر، اس نے اسلام نو اور مسلمان نو اتنا نقصان نہیں پہنچایا جتنا منافق نے اسلام نو نقصان پہنچایا ہے اور مسلمان نو نقصان پہنچایا ہے۔ اس دی وجہ صرف یہ ہے کہ بظاہر آدمی سمجھدا ہے کہ یہ مسلمان ہے لیکن وہ اندروں کھوٹا ہوندا ہے۔ اللہ پاک نے اس واسطے کافراں تے اتنی تنقید نہیں فرمائی جتنی منافقاں تے فرمائی ہے۔ سورہ بقرہ دے پہلے پورے 2 رکوع منافقین واسطے اور 11ویں سپارے دے اندر منافقین دیاں بہت بڑیاں نافرمانیاں، بلکہ اللہ پاک نے پوری سورہ منافقون اتاری۔ اذا جاءک المنافقون قالوا نشہد انک لرسول اللہ، کہ پیارے حبیب صلی اللہ علیہ وسلم میں منافق آپ دے منہ تے آ کے کہندے نے کہ تسی اللہ دے سچے رسول ہو اور آخری رسول ہو، اور اللہ کہہ رہے ہیں واللہ یعلم انک لرسولہ، اللہ بھی جان دے نے تسی اللہ دے سچے اور آخری رسول ہو، لیکن واللہ یشہد، اللہ گواہی دے رہے ہے ان المنافقین لکاذبون، کہ منافق اپنی گل وچ سچے نہیں، اے جھوٹے نے، آپ نو مندے نے لیکن آپ دی تعلیمات تے عمل نہیں کر دے۔ پوری صورت ہے پوری، اتخذوا ایمانہم جنتا فصدوا عن سبیل اللہ، اے اپنیاں قسماں، قرآن اللہ دی قسم، قرآن دی قسم، اے ڈھال بنا دینے ڈھال، اور اللہ پاک نے فرمایا تُعْجِبُكَ أَجْسَامُهُمْ، انہاں دے جسے، انہاں دیاں جاناں اور انہاں دیاں باڈیاں دیکھن والے نو تعجب وچ پا دیندیاں۔ بہت بڑی کوئی پرسنالٹی ہے، بڑی کوئی با اثر شخصیت ہے۔ وَإِن يَقُولُ تَسْمَعْ لِقَوْلِهِمْ كَأَنَّهُمْ خُشُبٌ مُّسَنَّدَةٌ، اور اگر تہاڈی گل سنن تے انج کھڑے ہوندے نے جویں رخ کھڑا ہوندا ہے درخت، ہاتھ بن کے سدھے، ہلنا جلنا نہیں۔ اللہ پاک نے انہاں دے پول قرآن پاک دے اندر کھولے نے۔ اے عبداللہ ابن سبا یہودی سی اور بظاہر مسلمان سی، اندروں منافق سی، اتو لا الہ وچو اور صلاح۔ اور تہاڈی کی صلاح ہے؟ پاکستان دے اندر 95% ایک کیٹاگری چل رہی ہے، شاید کو 5% سدھے سادے کھرے سچے ہون۔
حضرت حنظلہ رضی اللہ عنہ گھر آئے اور شور پاتا نافق حنظلہ نافق حنظلہ، اور حضرت حنظلہ منافق ہو گئے۔ اور ایک کون صحابی ہے جس نو فرشتے نے غسل دیتا ہے، میدان جہاد دے اندر شہید ہوئے، لیکن اپنی کچھ کیفیت بدلی۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا اے شور کیوں پایا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دے کول جدو بیٹھ دے ہاں کیفیت کچھ ہور ہوندی ہے، اور گھر جانے ہاں کیفیت بدل جاندی ہے۔ میں سمجھا میں کدھر منافق تے نہیں ہو گیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ساعتن فساعتن، یہ گھڑی گھڑی ہے۔ منافق او ہے جیڑا اپنی منافقت تے عمل کردا ہے۔ میرے محترم بھائیو، آقا علیہ السلام دے ایک صحابی نے اور رازدار صحابی نے، حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ، آپ صلی اللہ علیہ وسلم نے اس صحابی نو منافقاں دے نام دسے کہ فلاں منافق ہے، فلاں ہے، فلاں ہے، لسٹ پوری دسی۔ حضرت رضی اللہ عنہ جلیل القدر اور عظیم القدر صحابی نے جڑے بول دے سن تے اللہ قرآن بنا کے اپنے محبوب تے اتار دیندا سی۔ اتنی شان ہون دے باوجود کرسی صدارت تے نہیں بیٹھے۔ سب تو پہلے حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ کو گئے اور جا کے پوچھا اے حذیفہ، میں تواڈے کولوں منافقاں دے نام تے نہیں پوچھدا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے چونکہ راز وچ رکھے ہے، تانوں راز نال دسے نے، میں آپ صلی اللہ علیہ وسلم دا راز فاش نہیں کرنا چاہتا، لیکن اے مینوں دسو کدھرے انہاں وچ عمر دا نام تے نہیں؟ کیا کمال خوف خدا ہے اور فکر آخرت ہے۔ اسی سب کچھ کر کے پھر بھی نہیں پچھتاندے۔ اور اے او صحابی ہے، مدینے دی سرزمین ہلدی ہے، اور حضرت عمر زمین تو درہ اٹھا کے کوڑا مار دن اور فرمان دن تیرے تے عمر نے ناانصافی نہیں کی تھی۔ خبردار، روایت دے لفظ نے قیامت آ سکتی ہے، زمین دی سرزمین تے مدینے دی تے زلزلہ نہیں آ سکتا۔ اے او لوگ سن، لیکن عبداللہ ابن سبا حضرت ابو بکر رضی اللہ نے اپنے دور دے اندر اور حضرت عمر نے اپنے دور دے اندر انہوں مدینے نہیں آن دیتا۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ چونکہ شریف النفس سن، صوفی مزاج سن، بہت بڑے بزرگ اور تہجد گزار اور عبادت گزار اور حیادار اور وفادار سن۔ اس دا کم سی پہلے زمین ٹٹول لیندا سی، بے میں اتھے کوئی گل کراں میری گل بنے گی یا نہیں بنے گی۔ اور یہ سچی بات ہے کہ اگرچہ زمانہ کافی گزر گیا سی، لیکن مدینے میں او دی گل بننی بھی نہیں سی اور بنی بھی نہیں۔ انہیں مدینہ چھڑ دیتا، بصرہ گیا، کوفہ گیا، مصر گیا، اور اتھو دے لوگاں نو عجیب مسئلہ دسیا کہ قیامت تو پہلے عیسیٰ علیہ السلام آن گے یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آن گے؟ انہوں نے کہا جی عیسیٰ علیہ السلام آن گے اور امتی بن کے آن گے، نبی بن گے۔ انہوں نے کہا شان تے ساڑھے نبی دی زیادہ ہے، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر عیسیٰ علیہ السلام کیوں آن گے؟ یہ انہاں ملکاں دا مفتی بن گیا، اور بعض مفتی ہوندے نا زلو و ازلو، خود بھی گمراہ اگلے بھی گمراہ، خود تو ڈوبے صنم تمہیں بھی لے ڈوبیں گے۔ یہ او مفتی بنیا رہا، لوگاں نو قائل کیتا قریب کرن واسطے، اور
پھر ایک گراؤنڈ بنائی، گراؤنڈ بیس سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ دے خلاف سازش دی کہ اے اپنے رشتہ داراں نواز دینے، حالانکہ سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ نے جتنے عمال کام کرنے والے گورنر مقرر کیتے سن، بصرہ، کوفہ، مصر، ان سارے وچوں حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دا ایک بھی رشتہ دار نہیں سی۔ ایک گل بنانی سی، گل لمبی نہ ہو جائے، میں سیدنا عثمان بن عفان رضی اللہ عنہ دی پہلے تمہید عرض کر رہے ہیں کہ اس نے کیسی بیس بنائی اور لوگوں نے کہا کہ حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ تخت خلافت تو اتارنا ضروری ہے۔ بہت سارے لوگوں اختلاف کیتا، سارے پرائے نہیں ہوندے، حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دی شرافت نو اور سخاوت نو دشمن بھی مندے سن، لیکن انہوں نے خط لکھیا، خط جس طرح کوفیاں نے حضرت حسین رضی اللہ عنہ بڑے خط لکھے سن، خط لکھیا حضرت عثمان رضی اللہ عنہ جدو ایک تیر نہیں سی چلدا پھر دوسرا تیر استعمال کر دے سن کہ تواڈے جڑے عامل نے، گورنر نے، اے ساڈے تے بڑا ظلم کر دے نے، سانو ایو جے ظالم گورنر نہیں چاہیے۔ حضرت عثمان رضی اللہ عنہ نے اس خط دے جواب وچ لکھیا کہ حج دا موسم آ رہا ہے، سارے عمال اور کم کرن والے گورنر انہاں نوں میں سدنا، تسی بھی آؤ، تواڈے سامنے شکایات سن کے میں انہاں نوں معزول کر دیاں گا۔ لیکن اللہ دی قدرت، او عمال اور گورنر سارے آئے، شکایتی کوئی بھی نہیں آیا۔ کیوں؟ اس واسطے کہ کوڑے سن، حج دے ارکان مکمل ہو گئے، گورنر نے بڑا انتظار کیتا لیکن کوئی نہیں آیا، واپس چلے گئے۔ اصل دے اندر گیم کچھ اور سی، حاسد حسد کی آگ میں خود ہی جلا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ میرے محترم بھائیو، میں اگر اس یہودی دے پول کھولا تے تانوں پتہ چل جائے گا کہ اسی کس اگ وچ جل رہے ہیں۔ اج دا مسلمان بے بس، بے کس، معذور اور مجبور کیوں ہو چکے ہیں؟ اس دے ہاتھ پیر کیوں کٹ دیتے گئے نے؟ کس یہودی نو جرت ہے کہ وہ آقا علیہ السلام دے مبارک جسم دے اور مبارک چہرے دے خاکے بنائے اور کارٹون بنا کے شائع کرے؟ این خیال استو محال استو جنو، اصل دے اندر انہاں چیزاں دے پیچھے یہودیت دا ہاتھ ہے اور سپورٹ کرنے والے ساڈے مسلمان نے۔ میرے محترم بھائیو، سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، جنہ دا لقب صرف قاری قرآن نہیں، جنہ دا لقب جامع القرآن بھی ہے۔ یہ حضرت عثمان دا احسان ہے۔ تسی میں اج کل کلام اللہ دی تلاوت کرنے ہاں، یہ ساری امت تے حضرت عثمان دا احسان ہے، ورنہ لوگوں کو پتہ ہی نہ چلدا، پتہ ہی نہ چلدا پڑھنا کیویں ہے، کیڑی صورت پہلے ہے، کیڑی صورت پیچھے ہے، کیڑی صورت مکی ہے، کیڑی صورت مدنی ہے۔ اے حضرت عثمان رضی اللہ عنہ نے قرآن پاک صرف پڑھیا نہیں بلکہ قرآن جمع بھی کیتا ہے، اور قرآن نے اپنی یاری نبھائیے اپنی یاری۔
لکھے تاریخی روایات کے اندر حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ نے ساری زندگی قرآن دی تلاوت نہیں چھوڑی. اسی چلو نماز پڑھنے ہاں، رمضان آوے روزے رکھنے ہاں، لیکن قرآن دی تلاوت وچ کدے نہ کدے بلکہ ہر روز ہی ناغا ہو جاندے ہیں. حضرت عثمان بن عفان رمضان ہوئے یا غیر رمضان قرآن دی تلاوت نہیں چھوڑی. اور حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دی قرآن نال یاری ہے، اور یاری ایسی پکی ہے کہ میں انشاءاللہ اخیر تے عرض کرانگا کہ حضرت عثمان دا مبارک خون اللہ دے مبارک قرآن تے گرے ہے. ہاں قرآن اپنی یاری دا پکا ہے. اسی نہیں یاری لاندے قرآن نال، کدی لا کے ویکھیے. اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا جیڑا بندہ رات سون تو پہلے سورہ ملک پڑھ کے سوندا ہے اور سورہ سجدہ میں ضامنہ کہ اے دو سورتاں اس بندے دی بخشش دا سبب بن جان گیاں اور اللہ دی عدالت وچ جھگڑا کرن گیاں. جھگڑا سمجھ دیو لڑن گیاں، یا اللہ یا اس بندے نو جہنم وچوں کڈ دے یا سانو اپنے کلام وچوں کڈ دے. اللہ پاک نو انہاں صورتاں دا جھگڑا اتنا پسند آئے گا، اتنا پسند آئے گا کہ اللہ پاک جہنمی بندے نو جنت دا حقدار بنا دے گا. اور حدیث پاک ہے جیڑا بندہ راتی سون تو پہلے 7 واری ایت الکرسی پڑھ کے سوندا ہے، اللہ دا وعدہ ہے کہ اللہ اس دے گھر دا خود پہرا دیندا ہے. اسی چوکیدار تے اعتماد کرنے ہاں، باڈی گارڈ اور مردہ اپنا ہی باڈی گارڈ ہے جدو بھی مارے لیکن اسی اللہ دے قرآن تے اعتماد نہیں کر دے. حضور علیہ السلام فرمایا جیڑا بندہ 11 واری آخری 2 سورتاں قرآن پاک دیاں سورۃ الفلق اور سورۃ الناس اول آخر درود شریف پڑھ کے سمیں میں ضامنہ اس تے کدی جادو نہیں ہو سکتا، اس تے کدی جادو نہیں ہو سکتا. اور ساڈے چو ہر دوسرا بندہ جادو ہو گیا. چیک کریو جی ذرا میرے محترم بھائیو قرآن نال یاری پکی کرو. سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اللہ دا قرآن پڑھ رہے نے. میرے محترم بھائیو ادو قرآن دیاں ایتاں دی بارش ہو رہی ہے، ادو حضرت عثمان دیاں اکھاں وچوں آنسواں دی بارش ہو رہی ہے. قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. میرے محترم بھائیو موضوع لمبا نہ ہو جاوے، میں اپنے مقصد ولانا چاہنا تے تانوں عرض کرنا چاہنا. کون عثمان؟ حیا و وفادہ بادشاہ عثمان. کون عثمان؟ صداقت دا علمبردار عثمان. کون عثمان؟ میرے محترم بھائیو مصر دا فاتح عثمان، خیبر عثمان، آذربائیجان دا فاتح عثمان، ایران دا فاتح عثمان، بصرہ کوفہ دا فاتح عثمان. جیڑی فتوحات حضرت عمر دے دور وچ رہ گئیاں سن سیدنا عثمان بن عفان رضی اللہ نے اپنے زمانے دے اندر مکمل کیتیاں سن. میرے محترم بھائیو کون عثمان؟ پاک پیغمبر دا دورہ داماد عثمان. کون عثمان؟ حیا و وفادہ بادشاہ. کون عثمان؟ دیانتدار عثمان. کون عثمان؟ حیادار عثمان. کون عثمان؟ قرآن دا قاری عثمان. کون عثمان؟ میرے پاک پیغمبر دا پیار تے اعتماد عثمان.
کون عثمان جس دے حیا تو میرے نبی بھی حیا کر دے سن تے میرے آقا اپنی پنڈلی مبارک دا کپڑا سنوار لیندے سن تے ارشاد فرماندے سن عائشہ میں اس عثمان تو حیا کیوں نہ کراں جس تو اللہ دے فرشتے بھی حیا کر دے سن کون عثمان جڑا حضرت علی نو اپنا وی رکھے تے علی عثمان نو اپنا وی رکھے میرے ویرو کون عثمان جڑا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ دی شادی تے کم آوے حضرت علی زرا لے کے جان تے حضرت عثمان فرمان بھائی علی خیریت نہ لے ہو تے آپ فرمان فاطمہ نال میرا نکاح ہے آقا فرمایا علی حق مہر دا انتظام کر تیری امانت تیرے گھر پہنچ جائے گی حضرت عثمان رضی اللہ عنہ پوچھ دینے بھائی علی اے سرا کنے دیے آپ نے فرمایا 4000 درم حضرت عثمان نے 4000 درم بھی دے دیتے اور زرا بھی واپس دے دیتی کون عثمان جس دیاں اشرفیاں نو میرے محبوب گود وچ اچھال دے سر تے میرے آقا فرما دے سن جس دھرتی تے جنتی دیکھنا ہوئے اس نو دیکھ لو اللہ اکبر کبیرہ میرے ویرو کون عثمان قرآن دا قاری عثمان کون عثمان اللہ دی زمین تے فرشتہ عثمان کون عثمان حضرت عثمان رضی اللہ نے جمعہ دا خطبہ دیتا اور کی فرمایا لوگو میں پہلا وہ شخص جنہیں زندگی وچ زنا نہیں کیتا میں پہلا وہ آدمی ہاں میں پہلا وہ آدمی ہاں جنہیں زمانہ جاہلیت دے اندر بھی شرک نہیں کیتا لاو و لاب دے اندر مشغول نہیں ہویا ساری زندگی گانا نہیں سنیا تے موسیقی دے آلات نہیں دیکھے حضرت عثمان ابن عفان کون عثمان جنہیں ساری زندگی سجاحت شرمگانو نہیں لایا لوگ پوچھ دے سن عثمان کی کر دے ہو آپ نے فرمایا اس ہاتھ نو میرے نبی نے اپنا تھکیا کیا سی تے جس دن دی حضور نے بیعت کیتی ہے اے ہاتھ میں کدی نجاست والی جگہ تے نہیں لایا میرے ویرو کون عثمان میرے نبی نے فرمایا سی عثمان میرے کول ایک بیٹی ہے کاش میرے کول 40 بیٹیاں 60 بیٹیاں ہوندیاں یا 100 بیٹیاں ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح وچ دے دیندا تیرے تو علاوہ کسے نو اپنا جوائی بنانا پسند نہ کردا میرے ویرو دشمنی کرن والا تے پھر دشمنی سوچدا ہے نا انہیں تے سجنا والی سوچ کدی سوچی نہیں اے بصرہ تو بھی قافلہ چل پیا تے مصر تو بھی قافلہ چل پیا تے کوفے تو بھی قافلہ چل پیا سارے باغی اکٹھے ہو گئے مدینے دے اندر حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ دے گھر دا گھیرا پا لیا تے چاروں پاسوں گھیر لیا پیارے پیغمبر دا پیارا عثمان جمعہ دا خطبہ دین لئی تشریف لے آئے نے ممبر تے کھڑے نے آپ دے ہاتھ دے اندر نبوت دا اخبار کے آپ نے خطبہ شروع کیتا تے باغیاں نے پتھر مارنے شروع کر دیتے انہیں پتھر مارے روایت دے لفظ نے وحاسبو عثمان حتی سرعن المنبر مغشیان علی حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ بے ہوش ہو کے ممبر تو زمین تے آ گئے تے باغیاں دے ہاتھ وچ نبوت والا آسا آ گیا اس آسے نو توڑ دینا قیامت میرے ویرو اے آسا پکڑ کے حضرت ابو بکر رضی اللہ عنہ خطبہ دیندے سن اے آسا پکڑ کے حضرت فاروق اعظم خطبہ دیندے سن بلکہ اے آسا مبارک لے گئے آمنہ دے لال مدینے دے تاجدار یتیمان دے غمخار محمد عربی صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرمان دے سن اس آسے نو توڑ دینا اے تھوڑی بات نہیں اے میرے نبی دی نشانی سی لیکن مسلمان بڑھے بزرگ ہو گئے سن
باغیاں دی تعداد زیادہ سی، بہت مسلمان زخمی ہو گئے تے زخمی حالت دے اندر حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ گھر لے جایا گیا، اور حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ جدو ہوش آیا اپنا نہیں پوچھا مینوں کنے زخم لکھے نے، بلکہ آپ نے فرمایا ویکھو تے صحیح مدینے والیاں دا کی حال ہے۔ اپنی پرواہ نہیں، اپنی پرواہ نہیں، اگر پرواہ ہے تے دیار رسول دے مکینہ دی ہے، اللہ دے نبی دے شہر دے لوگاں دی ہے کہ میری وجہ تو کوئی بندہ زخمی تے نہیں ہویا۔ مدینے والیاں دا پتہ کرو۔ اور میرے ویرو، نبی علیہ الصلوۃ والسلام دی ایک ایک نشانی ساڈا سرمایہ ہے۔ آپ صلی اللہ تعالی علیہ وسلم دے نالین مبارکین نہ لگن والی مبارک خاک اللہ دے عرش تو اعلی ہے، اللہ دے عرش تو اونچی ہے۔ ہاں اس واسطے کہ میرے محبوب جوڑیاں سمیت اللہ دے عرش تے گئے سن۔ اللہ نے آپ دی مبارک مٹی نو اے مقام دیتا، آپ دیاں جتیاں مبارکاں دا کیا مقام ہوئے گا؟ آپ دے مبارک وجود دا مقام تے اللہ ہی جانے، اللہ ہی جانے، لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مبارک نالین نہ لگن والی مٹی دا مقام اللہ دی جنت تو اونچا ہے۔ ہاں، اور اس آسے نو توڑ دینا یہ معمولی چیز نہیں سی۔ آج باویں پاکستان دا کوئی پاگل ہے، ریڑی والا ہے، وصل یا آلو یا سبزی بیچن والا ہے، لیکن میں کہنا خدا دی قسم غریب ضرور ہے، لیکن اللہ دے نبی اس دے دل وچ رہندے نے۔ بے نمازی صحیح، شرابی صحیح، زانی صحیح، چور صحیح، ڈاکو صحیح، اچکا صحیح، بدماش صحیح، لیکن اساں کلمہ پڑھے آمنہ دے لال دا، حضور ساڈے دل وچ رہندے نے، دل وچ۔ اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں، میں نے مانا ضرور رہتے ہیں، میرے دل کا طواف کر جنت میرے دل میں حضور رہتے ہیں۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے گھر دا دروازہ بند کر دیتا گیا اور اعلان کیتا گیا عثمان نہ جمعہ پڑھے گا نہ نماز پڑھے گا۔ میرے ویرو سوچو تے صحیح نا، جس مسجد نبی نو حضرت عثمان نے وسیع کیتا دی اور اپنے پلیوں زمین خرید کے اللہ دے گھر واسطے وقف کری، اج او عثمان مسجد نبوی دے اندر نہ آوے، میرے ویرو اس تو وڈا ظلم کی ہو سکدے؟ حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ قصر خلافت دے اندر اپنے گھر دی چار دیواری دے اندر قید کر دیتا گیا۔ حضرت عثمان رضی اللہ عنہ مکان دی چھت نماز پڑھ دے رہے تے ادو آسمان والا ہاتھ کر کے روندے رہے، میرے اللہ ساری زندگی کسے دا دل نہیں دکھا، میرے اللہ ساری زندگی کسے نال زیادتی نہیں کیتی، میرے اللہ ساری زندگی، میرے اللہ ساری زندگی کسے دا حق نہیں کھادا، الٹا غریباں نو حق دیتا ہے۔ میرے اللہ ہن میری نمازاں بند ہویاں تے جمعہ بند ہویا، ہن تے میرا روٹی پاڑی بھی بند ہو گیا ہے۔ جس عثمان دی روٹی لکھاں غریب کھاندے سن تے جس عثمان دے وقف کیتے ہوئے کھوہ دے نال میرے ویرو لکھاں مسلمان پانی دے سن، حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دی روٹی بھی بند ہے، پانی بھی بند ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دی گھر والی اللہ بیوی دے تے وفادار دے، کیسی وفادار بیوی ہے، حضرت رقیہ تھے اللہ نو پیاریاں ہو گئیاں سن،
उम्मे कुलसूम भी अल्लाह नू प्यारियां हो गई सन। आप दी ये बीवी हजरत नाइला रजी अल्लाह तआला अन्हा, बंदा ओ सच्चा होंदा है जिदी बीवी गवाही देवे। मेरे वीरो, घर दी जिंदगी होर हुंदी है ते बाहर दी जिंदगी होर हुंदी है। मर्द कलंदर है ओ बंदा जिदी घर वाली ओदी दयानतदारी दी गवाही देवे। हजरत नाइला रजी अल्लाह अन्हा छत ते चढ़ गईयां ते आपने फरमाया, थानू नहीं पता मेरे नबी उस्मान नाल प्यार करदे सन ते मेरे नबी उस्मान दे अदब विच खड़े हो जांदे सन ते मेरे नबी फरमांदे सन, ऐशा फरिश्ते भी उस्मान दा अदब करदे ने, मैं उस्मान दे अदब लई खड़ा हो जाना। मेरे वीरो, हजरत नाइला रजी अल्लाह अन्हा ने कहा, उस्मान होवे जिन्हें सारी जिंदगी गुसल खाने दे अंदर भी बगैर कपड़े दे गुसल नहीं कीता। ए इतना हया वाला है, इतना हया वाला है। सारी जिंदगी किसे नू धोखा नहीं दिता, सारी जिंदगी किसे नाल फरेब ते फराड नहीं कीता, सारी जिंदगी किसे दा दिल नहीं दुखाया, सारी जिंदगी सिला रहमी कीती है। सारी जिंदगी जड़ा सलाम नहीं लेंदा ओदे नाल भी सलाम ले आए। जान दे हो ये कौन है, ये कौन उस्मान है। मेरे नबी ओहद दे पहाड़ ते चढ़े, आप दे नाल सिद्दीक भी सन, आप दे नाल उमर भी सन ते आप दे नाल उस्मान भी सन ते ओहद हरकत विच आया ते मेरे आका फरमा, ऐ पहाड़ रुक जाओ, रुक जाओ, तैनू नहीं पता फ इन्नमा अलैका नबिय्युम व सिद्दीकुम व शहीदान, तैनू नहीं पता आज तेरे उत्ते एक नबी है, एक सिद्दीक है और दो शहीद ने। हजरत उमर कहते ने, मैनू तो यकीन आ गया कि मैं जामे शहादत नोश करांगा। हजरत उस्मान रजी अल्लाह अन्हु कहते ने, मेरे दिल विच भी यकीन हो गया कोई वक्त आएगा, कोई वक्त आएगा अल्लाह जामे शहादत मैनू भी नसीब करेगा। मेरे आका ने फरमाया और पहाड़ रुक गया, रुक गया। मेरे आका फरमाया, तू कितना खुश नसीब है, कितना खुश नसीब है, आज तेरे ते एक नबी एक सिद्दीक है, दो शहीद ने, दो शहीद सैयदना उस्मान इब्न अफ़्फ़ान रज़ी अल्लाह अन्हु। शहादतां ते तुसीं बड़ियां सुनियां ने, लेकिन हजरत उस्मान रज़ी अल्लाह अन्हु दी मजलूमाना शहादत ऐसी कोई मजलूमाना शहादत नहीं। हजरत हमजा रज़ी अल्लाह अन्हु दी लाश नूं वाशी ने 17 टुकड़े कीते सी, 17 नक कट दिता, अखां कट दित्तियां, कन कट दिते, कलेजा कट दिता और जिस्म दी बोटियां जिगर दा हार बनाया, हार। आप सल्लम बहुत रोए। अल्लाह दे नबी सारी जिंदगी उच्ची आवाज नाल नहीं रोए सिवाय चाचे दी लाश दे। और आपने एक जुमला फरमाया जेड़ा तेरे मेरे दिल नूं बेदार कर दे। हुजूर ने फरमाया, वाशी तेरे उस चाचे नूं कतल कीते ही जिस नूं देख के मैं अपने बाप दी प्यास बुझांदा सा। और वाशी एक दौर विच मुसलमान होया, बहुत लंबा वाक़या है, वक़्त मुख्तसर है। आपने उसनूं माफ करने दे बावजूद फरमाया, मेरे सामने न बैठा कर, मेरे पीछे बैठा कर, तैनू देख के मैनू अपना चाचा याद आ जाता है। और अपनी फुफी सफिया नू रोकिया। आपने फरमाया, औरतां कमजोर होंदियां ने, किधरे मेरी फुफी पिटना ना शुरू कर देवे। आप सल्लम ने फरमाया, फुफी सबर कर, इन्नल्लाह मअस्साबिरीन। क्या क्या मजलूमाना वाक़यात होए, लेकिन सहाबा ने मातम नहीं किया। बड़ा जुल्म होया है, लेकिन अल्लाह दे नबी ने सबर दी तलकीन की है। चूंकि सबर वालियां दा साथी कौन है? अल्लाह है। इन्नल्लाह मअस्साबिरीन। अल्लाह सबर करने वालियां दे नाल है। बहुत बहुत जुल्म। मैं केड़ी केड़ी दास्तान तुहानू सुनावां। और क्या कमाल है,
ظالم ظلم کر رہے ہیں، اور حضرت عثمان رضی اللہ عنہ تلقین کر رہے نے کہ نبی دے شہر وچ خبردار کوئی ہاتھ اٹھائے، اگر کسی دے خون دا ایک قطرہ گرے گا میں قیامت والے دن کملی والے نو کی جواب دیواں گا۔ میں نبی دے شہر وچ خون ریزی نہیں کرنا چاہتا۔ میرے محترم بھائیوں، حضرت علی المرتضی شہر خدا رضی اللہ عنہ پتہ چلیا، آپ جلال وچ آ گئے، فرمایا حسن بیٹے تو بھی کھڑا ہو جاؤ، حسین تو بھی کھڑا ہو جاؤ، تے چاچے عثمان دے دروازے تے بیٹھ کے نہیں کھڑے ہو کے پیرا دیڑے تقوما بابا عثمان، عثمان دے دروازے تے کھڑے ہو جاؤ، کوئی باغی اندر نہ آوے، کوئی بلوائی اندر نہ آوے، کوئی سازشی اندر نہ آوے۔ میرے ویرو حضرت علی رضی اللہ نے اپنے بچیاں نو بھیجیا اس واسطے وے کہ عثمانی یونیورسٹی وچ جا کے اے تعلیم حاصل کرو کہ پیاسیا رہ کے قرآن کیویں پڑھیا جاندا ہے، بھکھیاں رہ کے نمازاں کیویں پڑھیاں جاندیاں نے، تے تیراں دی بارش تھلے سجدے کیویں کیتے جاندے نے۔ میرے ویرو حضرت حسن حسین رضی اللہ عنہما اے پیارے پیغمبر دے دونوں نواسے بہت کوشش کر دینے، بہت کوشش کر دینے، لیکن باغیاں دا جتھا زیادہ ہے۔ حضرت حسین رضی اللہ عنہ زخمی ہو گئے، حضرت حسن زخمی ہو گئے۔ میرے ویرو حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ بھی تعاقب کیتا ہے، لیکن آپ بھی زخمی ہو گئے۔ باغی زیادہ سرندر دیواراں پھلانگ گئے، اندر چلے گئے۔ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ عنہ پانی دی مشک لے کے آئے نے، تے باغیاں نے برچیاں مار کے پانی سارا پائے، تے حضرت عثمان نو کوئی پوچھدا ہے دن ایک نہیں، دن دو نہیں، دن تین نہیں۔ میرے ویرو سن دے رہندے ہو حضرت حسین رضی اللہ عنہ دا 3 دن پانی بند رہا، یا ایک روایت دے نال 10 دن پانی بند رہا۔ میں قربان جاواں عثمان دی مظلومیت تو، جنہ دا پانی 40 دن بند رہا ہے، اے 40 دن دا پیاسا مظلوم عثمان۔ کوئی پوچھ دے عثمان عثمان تسی گزارا کس طرح کر دے ہو؟ تے بندے دا پھر بھی گزارا ہو جاندے، پیاسیا نہیں ہوندا۔ حضرت عثمان ابن عفان رضی اللہ نے فرمایا جدوں بھی بھوک پیاس لگ دی ہے اللہ دا قرآن پڑھ لینا وا، اللہ میری بھوک پیاس دور کر دیندا ہے۔ اللہ بھوک بھی دور کر دیندا ہے اور اللہ پیاس بھی دور کر دیندا ہے۔ اے قرآن دی برکت ہے، اے قرآن دی برکت ہے۔ میرے ویرو میں تفصیل وچ جانا نہیں چاہتا، بہت دکھی داستان ہے، بہت دکھی داستان ہے۔ حضرت عثمان رضی اللہ عنہ دے او خطبے دل نو ہلا دینے والے خطبے نے، ہلا دینے والے، ہلا دینے والے۔ حضرت ام حبیبہ رضی اللہ عنہ پانی لے کے آئیاں، خچر تے، اور باغیاں نے حرم رسول دا احترام نہیں کیتا اور خچر نو سوٹی ماری اور وہ بدکیا اور دوڑیا، اور حضرت حبیبہ ام حبیبہ اللہ اللہ اے ابو سفیان دی بیٹی ہے، معاویہ دی بہن ہے، کیا کردار ہے ایک ماں والا۔ حضرت عثمان تے آپ دے بیٹے سن، آپ نے فرمایا اگر میں اپنے سر تو دوپٹہ اتار دیتا اللہ قوم لوط دی طرح تواڈے تے پتھر برسائے گا، پتھر برسائے گا۔ پانی لے کے تے نہ پہنچ سکیاں، لیکن اپنی ایک محبت دی داستان رقم کر دیتی اور فرمایا عثمان اللہ تیری حفاظت کرے، اللہ تیری حفاظت کرے، اللہ تینوں انہاں دشمناں تو بچاوے۔ حضرت عثمان رضی اللہ عنہ دی اکھاں وچوں آنسو آ گئے، اور سیدہ ام حبیبہ سلام اللہ علیہ باہر نکلیاں تے باغیاں نے حملہ کر دیتا۔ میرے ویرو داستان بڑی لمبی ہے، میں مختصر کرنا چاہنا ہوں۔ اللہ اللہ
حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ نے کسی نو اجازت نہیں دیتی، ورنہ تے حضرت معاویہ رضی اللہ عنہ شام وچوں فوج بھیج سکدے سن، صحابہ پہرے دار تے چوکیدار بن سکدے سن، پر حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ 40 دن اللہ دا قرآن پڑھ دے رہے، نفل پڑھ دے رہے، نمازاں پڑھ دے رہے، اور 40ویں دن فرمایا لوگو راتی مینوں حضور دی زیارت ہوئی ہے، ابو بکر و عمر آپ دے نال سن، آپ روزے دی حالت وچ سن تے ہر جمعے نو ایک غلام آزاد کر دے سن۔ آپ نے فرمایا لوگو راتی حضور دی زیارت ہوئی ہے، آپ دے صحابہ نال سن تے آپ نے فرمایا عثمان اج روزہ افطار ساڈے کول کرنا، ہو سکدا ہے اج عثمان دنیا تو چلا جاوے اور جامِ شہادت نوش کر لے۔ میرے ویرو باغیاں نے حملہ کر دیتا، ایک بے ایمان نے حضرت عثمان رضی اللہ عنہ دی پیشانی وچ لوہے دی لٹھ ماری ہے، خون دا فوارا چھٹیا ہے تے قرآن سامنے کھلیا ہے، قرآن دی ایت گرے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ نے فرمایا عثمان تیری طرف اللہ انہا ظالمانوں کافی ہو جائے گا تے اللہ انہا کو چن چن کے بدلے۔ محمد بن نبی بکر نے آپ دی پسلی توڑی ہے، آپ نے فرمایا کاش تیرا ربا زندہ ہوندہ اے سلوک نہ کردہ، بڑے بڑے مسلمان منافقان دی جال دے اندر پھنس گئے۔ میرے ویرو جویں اج دے مسلمان یہودیاں دی جال وچ پھس گئے نے، کاروباری لین دے اندر، کاروباری چیزاں دے اندر اسی انہاں دیاں چیزاں ہی کھاندے ہاں، انہاں دیاں چیزاں ہی استعمال کردے ہاں تے لعنت بھی انہاں تے ہی کردے ہاں، گانے بھی انہاں دے ہاں، میرے ویرو ڈرامے بھی انہاں دے دیکھنے ہاں تے ساری حرکات و سکنات انہاں دی اپناندے ہاں تے لعنت بھی انہاں تے کردے ہاں تے چیزاں بھی انہاں دیاں استعمال کردے ہاں۔ میرے ویرو ذرا چیک تے کرو نا، چیک تے کرو نا کیڑیاں کیڑیاں چیزاں انہاں دیاں نے، یہ پاک پیغمبر نال پیار رکھ دیو انہاں دیاں چیزاں استعمال کرنا چھڑ دیو۔ حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ دی پسلی جدو توڑی گئی، ایک بے ایمان اٹھیا، انہیں آپ دے منہ تے تمانچہ مارے آئے۔ اللہ اکبر۔ تفسیر تبری دے اندر علامہ تبری رحمت اللہ علیہ نے لکھے میں حج دے موقع تے ایک بندے نو طواف کر دیاں ویکھے اور اس دے ہاتھ لکڑی دی طرح خشک ہو گئے سن۔ میں کہا تو کون بد نصیب ہے؟ انہیں کہا میں او بد نصیب ہاں جنہیں حضرت عثمان دے منہ تے تمانچہ ماریا سی تے میرے ہاتھ اس ویلے سک گئے سن۔ ایک بندہ طواف دے دوران رو رہے تے رو رو کے کہندے یا اللہ تو مینوں معاف کر دے، پر مینوں یقین ہے قیامت تو بعد بھی تو مینوں معاف نہیں کرنا۔ او کتے دی طرح بھونکدا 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 مر گیا۔ اے بھی حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ تے حملہ کرنے والے وچ سی۔ میرے ویرو تسی دیکھیا ہونا ہے کہ جدو بندہ قضا نال پورا ہو جاندا ہے، قضا الہی نال اللہ نو پیارا ہو جاندا ہے یا جام شہادت نوش کر لیندا ہے، کہانی مکمل ہو جاندی ہے تے تسی دیکھ دیو دا کفن بھی نظر آندا ہے، اس دے کفن تے پھل پتیاں بھی نظر آندیاں نے، خوشبوواں بھی لوگ چھڑکدے نے۔ قربان عثمان دی مظلومیت تے جاواں، مظلومیت تے جاواں۔ 3 دن تک باغیاں نے جنازہ نہیں پڑھن دیتا اور حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ میرے ویرو بے گورو کفن پہ رہے نے، کفن بھی کوئی نہیں۔ اللہ اللہ تے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ 3 دن بعد انہا خون آلود کپڑیاں دے اندر، زخمی چہرے دے اندر تے زخمی زلفاں دے اندر
اے کفن حضرت عثمان دا میرے ویرو آپ دا جنازہ اٹھایا ہے، حضرت جبیر بن مطعم رضی اللہ عنہ نے جنازہ پڑھایا ہے میرے ویرو آپ دی وفادار بیوی حضرت نائلہ رضی اللہ عنہ نے چراغ پھڑیا ہے تے چراغ کنا انگلیاں نال پھڑیا ہے جڑے حضرت عثمان تے وار ہو رہے سن حضرت نائلہ نے ہاتھ نال وار نو روکیا سی اے تلوار نال آپ دیاں انگلیاں کٹ گئیاں سن تے انہاں کٹیاں ہویاں انگلیاں دے اندر چراغ خون بہ رہے چراغ بجھ جاندا ہے حضرت نائلہ پھر جلاندیاں نے پھر خون نال چراغ بجھ جاندا ہے اور حضرت نائلہ رضی اللہ عنہ دیاں چیخاں نکل جاندیاں نے میرے ویرو دھیاں والے ہو اللہ کسے دھی نو دکھ نہ دکھاوے میرے ویرو جنہاں دی دھی دکھی ہوئے انہاں دا گھرانہ دکھی ہوندا ہے تے جنہاں دی دھی دکھی ہوئے انہاں دا خاندان دکھی ہوندا ہے میں قربان حضرت نائلہ رضی اللہ تعالیٰ عنہ تو جاواں میرے ویرو جنازیاں تے پھلاں دیاں پتیاں تے تھانوں خوشبوواں نظر آندیاں نے حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ وحید و مظلوم مدینہ ہے جس دے کفن اور چار پائی دے اتے بھی پتھر نظر آندے نے باغی سنگ باری کر رہے نے پتھر مار رہے نے جدو روضہ رسول قریب آیا حضرت ناجی خان نکل گیا کیا کمال عاشق کا جنازہ ہے عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے محبوب کی گلیوں میں ذرا گھوم کے نکلے روضہ رسول کو حضرت نائلہ رضی اللہ عنہ دا گزر ہویا آپ دی چیخ نکل گئی اور عرض کی تھی آقا اے آپ دا پیارا عثمان ہے اے آپ دا پیارا عثمان ہے جس دے پیار وچ آپ فرماندے سن عثمان لگی جو عمل کرے اس دا کوئی عمل نقصان والا نہیں ہوئے گا نقصان والا نہیں ہوئے گا باغیاں نے جنت البقیع دے اندر دفن کرن دی اجازت نہیں دیتی ایک کونے دے اندر آپ نو دفنایا گیا لیکن کیا کمال سعادت ہے دسن والے دسیا اور پوچھن والے پوچھیا کہ حضرت عثمان حضرت حلیمہ سعدیہ دے قدمہ میں ستے نے میرے ویرو قیامت والے دن ابو بکر و عمر حضور دی انگلی پھڑ کے اٹھن گے اور قیامت والے دن مظلوم عثمان حلیمہ سعدیہ دی انگلی پھڑ کے اٹھے گا اے حلیمہ سعدیہ بھی میرے نبی دی دائی ہے غریب عورت ہے جھونپڑی کمزور ہے غریب ہے لیکن میرے ویرو حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ او واحد مظلوم مدینہ نے جڑے اس امت نو سبق دے کے گئے نے کسے نال ظلم نہیں زیادتی نہیں فریب نہیں فراڈ نہیں دھوکہ نہیں محبت ہے پیار ہے الفت ہے چاہت ہے صلہ رحمی ہے سلام ہے کلام ہے اور حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ پوری امت نو پیغام ہے اللہ نے فرمایا اے عثمان تو مظلوم ضرور ہے لیکن میرا سہارا لے میں ضرور بدلہ لواں گا اللہ نو اپنا سہارا بناؤ اللہ نو اپنا آسرا بناؤ او بے سہاریاں دا سہارا بے چاریاں دا چارہ میرے ویرو جنہ دا کوئی وارث نہیں انہاں دا اللہ وارث ہے انہاں دا اللہ وارث ہے ہاں اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے اب دیکھ خدا کیا کرتا ہے اگر مسلمان بے بس ہے لیکن میرا اللہ بے بس نہیں او خاکے چھاپن دا پروگرام ملتوی ضرور ہو گئے منسوخ ہو گئے لیکن آئندہ بھی کوئی جرت کرے گا میرا اللہ ضرور ابابیل پیدا کرے گا میرے اللہ نے مکے والیاں دی طاقت نو زمانہ مندہ سی زمانہ لوگ ڈر دے سن لیکن جدو ابرا بادشاہ بیت اللہ تے حملہ کرن آیا اور عبد المطلب دے 200 اٹھ قبضے وچ کیتے اور عبد المطلب اپنے اٹھ لین آیا اور ابرا تخت تو اتریا سردار آ گئے آخر پاک پیغمبر دا دادا سی حسن و جمال دا پیکر سی خوبصورت سی قد و قامت سی لیکن عبد المطلب دی گل کرن تو ابرا دے دل وچ حیثیت گھٹ گئی انہیں کہ عبد المطلب میں تے سمجھا سی تو بیت اللہ واسطے آئے ہیں کہ تیری اکھ کٹ دیاں گا
تیریاں لتاں توڑ دیاں گا، تیرے ہاتھ کٹ دیاں گا، خبردار بیت اللہ وال تو نظر کیتی میں تیریاں اکھاں کٹ دیاں گا، تو اپنے اٹھ منگن ہے۔ عبد المطلب نے ایک گل کی تھی، اللہ دی غیرت نو جوش آ گیا۔ عبد المطلب نے کہا اٹھنے میرے تے بیت اللہ اللہ دا، اللہ جانے بیت اللہ جانے، بابا ساڑھے اٹھ سن دے، انہیں اٹھ تو دے دیتے، لیکن اللہ نے پھر سرداراں تے گل نہیں رکھی، پھر اللہ نے چڑیاں بھیجیاں، اج بھی جاؤ جاؤ جاؤ، اج بھی بیت اللہ جاؤ، اج بھی اللہ دی فوج تیار ہے، اج بھی وہ ابابیل پھر دینے۔ صحابی کہندے نے اسلام لیان تو پہل منظر نہیں بھول سکدا، پہاڑی تے میں بھی بیٹھا سی، بس جدے والے سمندر دی طرفو اللہ دی فوج آئیے، اور کیا کمال فوج سی، ایک کنکری چونچ وچ اور دو کنکریاں دوواں پیراں وچ، بس صرف سٹ دے ہی سن، ہاتھی سوار دے سر وچوں گزر کے، ہاتھی سوار وچوں گزر کے، پورے ہاتھی وچوں گزر کے 6 فٹ زمین وچ گھس جاندی سی۔ اللہ نے اس گولی وچ پاور رکھی سی، اگر تسی مسلمان بے بس ہو گئے، اللہ ہالینڈ دے یہودیاں نو ابابیلاں کو مروائے گا۔ میرا اللہ میرا اللہ میرا اللہ نمرود مردود نو لنگڑے مچھر کو مروا سکتا ہے، میرا اللہ قادر ہے، میرا اللہ طاقت والا ہے، میرے اللہ دی طاقت دا کوئی مقابلہ نہیں کر سکتا، کائنات دا کوئی انسان، کوئی فرعون، کوئی شداد، کوئی حامان، کوئی قارون اللہ دی طاقت دا مقابلہ نہیں کر سکتا۔ کوئی سپر پاور اپنے آپ نو کہنے والا اللہ دی طاقت نال کون ٹکر لے سکتا ہے؟ جدو اللہ دی بے آواز لاٹھی برس دیے اور اللہ دے عذاب دا کوڑا برس دے، پھر کوئی بچ نہیں سکتا، کوئی بچ نہیں سکتا۔ اور حضرت عثمان بن عفان رضی اللہ عنہ تے ظلم کرنے والے ایک نہیں بچیا، ایک نہیں بچیا، ایک نہیں بچیا، بلکہ او دا ککھ نہیں بچیا۔ حضرت عائشہ رضی اللہ عنہ دی روایت ہے، آخری گل کہ حضرت عثمان رضی اللہ عنہ تے ظلم کرنے والیاں نو میں اپنی زندگی وچ دیکھیا ہے، کوئی کتے دی طرح بھونکدا مریا، کوئی گالیاں کٹدا، ایڑیاں رگڑدا مریا، اور کسے دا جسم نیلا ہو گیا اور پھر کالا ہو گیا اور سسک کے مر گیا، اور کسے نو برس دی بیماری لگ گئی اور کسے نو جزام دی بیماری لگ گئی، جیڑا بھی مریا عبرتناک موت مریا، عبرتناک موت مریا۔ اور حضرت عائشہ رضی اللہ عنہ فرما دیا نے بہت سارے لوگاں نو وقت دے بادشاہ نے کھوتے دیاں کھلاں وچ بند کر کے ساڑ دیتا۔ اے اللہ دا نظام ہے، جدو بندے ساتھ چھڑ دیندے نے پھر اللہ دا غیبی نظام حرکت وچ آندا ہے، اللہ دا غیبی نظام۔ ایک بندہ او دے کول بادشاہت ہے، وہ غریباں تے ظلم ہی کردا رہندا ہے، سارے چپ نے، آؤ سکا پہلے ہو سکا تجھے پڑھائی کیا پڑھی، پہلے اپنی نبیڑ تو، ہر بندہ اپنے دولت دے چکر اور 99 دے چکر چ لگ گئے، چھڈو یار ساڈا تو مسئلہ ہی نہیں، مسئلہ ہوتا ہے مرے جدے جاوے۔ پھر اللہ دا غیبی نظام حرکت چاہتا ہے، پھر اللہ فرعون نو بھی پھڑدا ہے، پھر اللہ قارون نو بھی پھڑدا ہے، پھر اللہ شداد نو بھی پھڑدا ہے۔ اللہ پہلے دیکھدا ہے کہ بندہ بندے دا دارو ہے، کو بندہ کسے نال ہمدردی کردا ہے یا نہیں، جدو کوئی نہیں کردا پھر میرا اللہ خود کردا ہے، اللہ خود کردا ہے۔ میرے ویرو دعا کرو اللہ ظلم تو بھی بچائے اور اللہ جرم تو بھی بچائے، اللہ اس ملک نو دہشت گرد